مدنی صاحب رحمۃ اللہ علیہ با نقش حیات کی ذکر کری جزبا ومعود رسول اللہ صلی اللہ علیہ وسلم روزے مختم حدیثم پڑھول بیا بزلم زان لزے کہ مسجد حجابی سرا زنگل کی بمی اللہ اللہ کول نا اللہ اللہ کول سراغت اللہ آغا مقام ورک چم اللہ احمد علی لاہوری رحمت اللہ علیہ فرمائی آغا ڈیلوی بزرگ عالم اللہ لاہوری سے وفات شد قبر نے خوشبوئی ختم 50 کالے دا قرآن مجید خدمت کرو ناغوے چھے زسوال لسکال حج تتلیم و پا حج کی طول بزرگان ابدال اقتاب را جمع کی گی بدے سوال لسکال کی جسم را اولیاء اللہ ماتم الوشین قسم دے یود حضرت مدنی مقام تن رسی گی دے مقام داغو دے وجن اوزل غدا سے سلام واجو پاو کے لئے نوجوانو مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روزے بانے سلام واجو نائی وطا جواب ورکو وعلیکم السلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ولدی اے زما بچیا تابانے دے واپس سلامی ذکرہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا اولاد کیوں تو یہ زما بچیا تابانے دے واپس سلام بھی اور دادا عرب و دیر خلق و شیخانو یو عالم دے مولانا مشتاق احمد امبیٹوی رحمت اللہ علیہ حضرت مدنی المشر دے ناویزر رانم حج نپس ورزو کی نو دغل دا عرب مشایخ و نما خبر ہو چی دلتا یو ہندی نوجوان دے و آغا ناشنا یو کرامت منتشو چکل آغا سلامو کا روزے مبارک تو نو روزے مبارک نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تا جواب ورکو السلام علیکم یا ولدی اے زما بچی پتار سلامی ویمائی چدا ہندی نوجوان بسو کی ویزا گرزیدم معلومات میں کول نوی بیادا اولی شو چدا دا سید حبیب اللہ مدنی رحمہ اللہ دا غزوے دے ندید اپلار نم دغو ویزلانم بس آغا نوجوان ماو سے زان لک چدلتا دا عرب و مشایخ نما دا سے خبر آوری دلی دا دوی اول آغا غلی شو او بیاوی چتا سوری دل دا صحیح دی واقعی مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب را کرن لوی خلق و دا اللہ اللہ کوبا بس اللہ والا مقام ورکا اخلاص واری مقام والا اللہ ورکا زمون دا ٹولا کابر دی بزرگان دی روان دی بدغی طریقو بانے او چی چام چاہتا دغی بزرگان رو اولیاء اللہ تا بد کترین اللہ پاک چکم دے آئی زلیل کڑی دی آئی رسوا کڑی آئی زلیل شوی دی حضرت دانے دو مردان دا مولانا لطف الرحمن سے دے فاضل سہارنپور عالم دے مفتی نجر الرحمن سے بدائی نکو صاحبو ناغا دا کی لکری حضرت تانوی رحمت اللہ علیہ وی سہارنپور تر آئے نو چاگا دا سے آخری عمر یو نو دا سر دا سے ذلت طرف تمائل ہو دا کتش شو خلق دائی جزر بانددار وقت ہو جوئی وی زمون سر عمر گریو بس آگا چکم دے دا سے استحضام ہوتا اکڑا پوری دا بڑا شوی لے ہو دا سوی بیدبی الفاظ ہوئی بیدبی الفاظ ہوئی دا آغاوی زمان دا مخی خبر دا بس آبانی درد رائے چی درد بی راگا درد تھا کہ دانا ڈاکٹران دا ہوکو یمنگ بتوی چی تا دا سی بیدبی الفاظ ویلی دی تا سو آغا تا تا معافی نکڑی حضرت تانوی رحمت اللہ علیہ نو بیاتا چکم بیدا درد صحیح کی گی نا نوی بی آغا للار نا آغا تیوی جماعدہ سی بیدبی کڑی دا او زما دا درد خکیگی نا او زما فیق وارم دا وارناوی جماع تا پتہ نشتا چتا دا بیدبی کڑی دے آسو ما تا پتہ نشتا او کتا کڑی بس ما معاف کڑی جسنگی معاف کڑی بس فوراں چکم دے آسرے جوڑ شا ناغی نا پس اغا بزرگانو پوری خنداگانی منک کولی نا یو ڈیل بے مقام نیچا اللہ دی دا سی پٹوکو کی نمیلا بھی دا ریاضتون دی دا مشقتون دی زمودہ کابر بزرگان اولیاء اللہ دیر ریاضتون کی دیر مشقتون کی نا اللہ غیل مقام ورکی اللہ رضا خانقام آبادا خادل ری اللہ دیر فیوزات برکات دین اخوار کی اور علماء کرام